یاریاں تر گئیاں وہ ساری جنہ لایا علی سنگ کنہ لائیاں نے وہ 5 سیکنڈ ہاتھ لہرا سکتے ہیں جنہ لائیاں نے جنہ لایا علی سنگ یاریاں تر گئیاں وہ ساریاں جنہ لایا علی سنگ یاریاں تر گئیاں وہ ساریاں وہ جو ہے ہوندیاں اکھیاں ہوندیاں تکیاں ایسیاں تلاوتاں ہوندیاں تکیاں ایسیاں تلاوتاں تکیے جے علی ول ہوندیاں عبادتاں تکیے جے علی ول ہوندیاں عبادتاں جنہ اکھیاں علی تے تر گئیاں ساریاں جنہ اکھیاں علی تے تھاریاں تر گئیاں ساریاں جنہ لائیاں علی سنگ یاریاں تر گئیاں ساریاں مولا علی تے کل ایمان دے مولا علی تے کل ایمان دے ہر مومن دی جد تے جان دے ہر مومن دی جد تے جان مولا علی تے کل ایمان ہر مومن دی جد تے جان جنہ واجاری نو ماریاں کر گئیاں ساریاں کنہ ماریاں جنہ واجاری نو ماریاں کر گئیاں ساریاں جنہ لائیاں علی نال یاریاں تر گئیاں ساریاں ایتے میں بھی سوال کہنا ہے اس بات آخری شیر ہے جنہ علی دیاں کتیاں غلامیاں کسے بھی میدان نہیں ہو انہاں نوں ناکامیاں جنہ علی دیاں کتیاں غلامیاں کسے بھی میدان نہیں ہو انہاں نوں ناکامیاں اگے حیدر تے جو بھی ہاریاں کر گئیاں ساریاں اگے حیدر تے جو بھی ہاریاں کر گئیاں ساریاں اگے حیدر دے پہ گئے جیڑے حاکم اس در پہ گئے جیڑے در حیدر دے پہ گئے جیڑے حاکم اس در رہ گئے جیڑے وہ جنہ رکھیاں علی والباریاں کر گئیاں ساریاں ہو جنہ رکھیاں علی والباریاں کر گئیاں ساریاں آخری باری جنہ لائیاں علی سنگ یاریاں کر گئیاں ساریاں میں اپنی منزل پہ پہنچ گیا ایک شعر اضافی میں پڑھ رہے ہیں بھائی
علی ورگا زمانے تے کوئی پیر بھی پائے